إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ، ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ، گر چاند محمد ہیں تو تارے ہیں صحابہ۔ صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی۔ خدا کا ذکر کرتے تھے، نبی کی دید ہوتی تھی۔ حق حب علی کا ادا کرتے رہیں گے، صدیق و عمر سے وفا کرتے رہیں گے۔ حق حب علی کا ادا کرتے رہیں گے، صدیق و عمر سے وفا کرتے رہیں گے۔ اور در عثمان پہ پہرا تھا حسین اور حسن کا، حسنین کی سنت کو ادا کرتے رہیں گے۔ عزیزان محترم، اللہ کریم دی بارگاہ عالیہ دے اندر التماس ہے کہ رب ذوالجلال بندہ فقیر دی اور آپ سب دی جمعۃ المبارک دی اس نشست وچ حاضری قبول فرمائے۔ یاد رکھیے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سمیت تمام انبیاء نوں اللہ نے صاحب اور ساتھی عطا فرمائے۔ جس طرح حضور دا رتبہ انبیاء وچوں بلند ہے، ایویں اصحاب رسول دا رتبہ تمام انبیاء دے اصحاب وچوں بلند ہے۔ مثلهم في التوراة ومثلهم في الإنجيل۔ ایہہ اوہ پاک باز لوگ نے جنہاں دی امثال اللہ نے تورات اور زبور وچ بھی بیان فرمائیاں نے اور انجیل اور قرآن وچ بھی بیان فرمائیاں نے۔ جویں حضور انبیاء وچ بلند نے، ایویں اصحاب رسول تمام انبیاء دے اصحاب وچوں بلند نے۔ علماء لکھدے نے کہ 70 امتاں نے ٹوٹل، وڈیاں امتاں 70 نے۔ انہاں 70 وچوں اللہ نے مصطفیٰ دی امت نوں رتبہ بلند عطا فرمایا ہے۔ اور ارشاد فرمایا، کنتم خیر امۃ اخرجت للناس۔ اے امت مصطفیٰ، اللہ نے تہانوں ساریاں امتاں دا سردار بنایا ہے۔ خیر، خیر۔ تسی کہہ سکدے ہو، کسے مائنڈ وچ سوال پیدا ہو جائے کہ خیر دا معنی سردار کیسے؟ توجہ ہوئی حضرات؟ تو عربی بڑی خوبصورت زبان ہے، میں اتنی زیادہ تو نہیں جاندا، لیکن جتنی کو میں جاننا، میرے نزدیک بہت اعلیٰ اور خوبصورت اور فصیح و بلیغ اظہار خیالات دا سب توں بہترین آلہ اس دنیا وچ عربی ہے، سیدۃ الالسنۃ ہے، ساریاں زباناں دی سردار ہے۔ جیسے لفظ خیر نوں اگر سمجھنا ہووے تو آپ اذان دا ایک جملہ ہے، الصلاۃ خیر من النوم، کہ نماز نیند سے خیر ہے۔ الصلاۃ خیر، یعنی جتنا، اب سمجھنا، جتنا نیند تے نماز وچ فرق ہے، اس فرق نوں بیان کرن واسطے اللہ نے لفظ خیر دا استعمال فرمایا۔ الصلاۃ خیر من، یہ نہیں آکھیا الصلاۃ افضل، کہ نماز افضل ہے نیند سے، افضل نہیں کہیا، اعلیٰ نہیں کہیا، حالانکہ عربی دے لفظ نے، اکبر نہیں کہیا۔ یہ لفظ عربی چ موجود نے، لیکن اللہ فرمایا الصلاۃ خیر من النوم، یعنی نیند بھی اچھی ہے۔ عالم دین دا سونا بھی عبادت ہوندا ہے نا۔ جیہڑا عشاء دی نماز پڑھ کے ستا ہے اور فجر واسطے اٹھیا ہے، اوہدی نیند بھی عبادت ہے۔ توجہ ہو گئی؟ نیند عبادت ہے، نیند اچھی ہے، لیکن فجر واسطے کھڑا ہونا، الصلاۃ خیر من النوم۔ بھئی، ایہہ نیند نالوں بلند تر ہے، اوہدے نالوں فضیلت وچ بلند ہے۔ ہن جویں نیند تے نماز دی فضیلت نوں لفظ خیر نے واضح کیتا، ایویں باقی امتاں وچوں حضور دی امت دے بلند رتبے نوں لفظ خیر نے واضح کیتا۔ کنتم خیر امۃ، ساریاں امتاں ہی اچھیاں نے، پر تسی امتاں وچوں خیر والے ہو۔ جیسے میرے نبی نے فرمایا کہ عورتاں ساریاں ہی نیک اچھیاں عورتاں نیں، لیکن فاطمہ خیر النساء ہے۔ فاطمہ نساء وچوں، عورتاں وچوں خیر والی ہے۔ عام عورتاں وچ تے فاطمہ زہرا دی فضیلت وچ لفظ خیر نے فرق واضح کیتا، تو ایسے ہی دوجیاں امتاں وچ اور حضور دی امت وچ لفظ خیر نے فرق واضح کیتا۔ اچھا، سارے بندے ہی چنگے نیں۔ جیہڑا بندہ قرآن پڑھے، اوہ خیر والا ہے، اوہ اچھا ہے۔ لیکن فرمایا، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ جیہڑا قرآن پڑھدا ہے، اوہ اچھا ہے، عبادت کر رہیا ہے، لیکن جیہڑا آپ وی پڑھدا ہے تے دوجیاں نوں وی پڑھاندا ہے، اوہ خیر والا ہے۔ خیرکم من تعلم القرآن وعلمہ۔ تو پڑھنے اور پڑھانے والیاں وچ جس لفظ نے تفریق کر کے رتبے دی بلندی ظاہر کیتی، اوہ لفظ خیر ہے۔ آپ نوں سمجھ آ گئی خیر دی؟ پھر فرمایا، کنتم خیر امۃ، اے میرے نبی دے امتیو، تسی خیر امت ہو، دوجیاں امتاں چوں تسی رتبے چ بلند ہو۔ میں جدوں ایہہ آیت پڑھدا نا، تے میں تہانوں کیویں سمجھاواں، میرا دل حضور دی محبت نال بھر جاندا ہے۔ اگے ہی ہے، لیکن پھر زیادہ بھر جاندا ہے۔ اور اوہ میرے رگ و ریشے دے اندر حضور دی محبت طاری ہو جاندی ہے کہ یا رسول اللہ، اگر اسی اپنے عملاں تے جھاتی ماریے تے ساڈا کم خیر والا کوئی نہیں، کم ساڈے سارے شر والے نیں، ساڈے کم سارے شریراں والے نیں۔ کیہڑا جرم ہے جیہڑا اسی نہیں کردے؟ امت مصطفیٰ ہون دے ناطے نال کیہڑا جرم ہے جیہڑا امت وچ نہیں پایا جاندا؟ ہر چیز وچ ملاوٹ، ہر چیز وچ فراڈ، ہر چیز وچ دھوکا۔ جو جنوں جتھوں جدا جنا مال مل جائے، اوہ کھا جائے۔ چوری عام، ڈکیتی عام، اور جندے کول جو چیز ہے، اوہ ذخیرہ اندوزی کر کے مہنگائی نوں دن بدن ودھائی جا رہیا ہے۔ عمران خان صاحب نوں اللہ سلامت رکھے، دعا کریا کرو۔ کیونکہ اگلے ساری زندگی سانوں وی ایہہ نہ پتا بئی آنڈا ایڈی قیمتی شے ہوندی۔ جی، کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ اللہ خان صاحب نوں سلامت رکھے اور مزید پاکستان دے حکمران اوہ آؤندے 5 سال وچ وی منتخب ہون، تاکہ تبدیلی آلیاں دے ہوش چنگی طرح ٹکانے آؤن۔ کافی بندیاں دی صحت صحیح ہو گئی۔ راتی بندے بہن ہی نہ دیندے، گرم آنڈے، گرم آنڈے۔ تسی ویہندے ہی رہندے ہونے ہو گلیاں بازاراں وچ، کدی کھڑک سنیا ہے؟ سکھ نال سوندے نیں بندے۔ کدی تسی گلی سنیا گرم آنڈے؟ سنیا نہیں کدی؟ میں تے نہیں ہن کدی سنیا نہیں، تے بہن ہی نہ دیندے۔ یا بیٹھے تے دو گرم آنڈے لے لو، گرم آنڈے لے لو۔ انہاں کر ہی انہاں دا چھڈیا، ہن کوئی مائی دا لال آواز دے کے وکھائے۔ تماشا بنایا سی۔ بڑا اچھا کیتا نے، راتی سون نہ دیندے گرم آنڈے والے۔ اللہ عمران خان صاحب دا بھلا کرے۔ حکمرانی دا پتہ تے لگا ہے نا، ایہہ سن سون نہ دیندے، انہاں علاج ہی اجیہا کیتا ہے۔ کوئی مائی دا لال آنڈے دی آواز لین لگیاں وی سوچے دا بھئی مہنگا ڈھیر سارا ہے، نہ لے لواں۔ بڑی سادی جیہی گل ہے۔ چینی مہنگی ہو گئی، تسی تھوڑا کھاؤ۔ گھی مہنگا ہو گیا تے صحت واسطے نہیں چنگا ہوندا، تسی تھوڑا کھا لو۔ تہانوں کسے نہیں دسیا بھئی ایہہ کولسٹرول پیدا کردا ہے؟ گھی نرا ٹرائی گلیسرائیڈ ہے، نہ کھاؤ، آپے سستا ہو جائے گا۔ اللہ تعالیٰ ساڈے حکمراناں نوں سلامت رکھے۔ پھر وی دعا ہی دیندے پئے۔ انج ایویں رہے نا، تے ہن تے بندے گھیو لاندے نا روٹی تے، پھر بندیاں گھیو والے ڈبے تے روٹی لانی کرنی۔ تسی ویہندے رہیا جے۔ ڈبہ رکھ کے نا کول تے روٹی اوہدے نال لا لا کے کھانی نے۔ اوہ کھولیا جے نا، بس ڈبہ ویکھ لو۔ ہاں جی۔ بادشاہیاں نے نا مڑ، اوہ میں پڑھیا کسے جگہ تے، ہن تے بڑا عرصہ ہو گیا نہیں دیکھیا کہ فرانس وچ انقلاب آیا تو غریباں جلوس کڈھیا تے ملکۂ فرانس پچھیا اپنے نوکر توں کہ ایہہ غریب کیوں جلوس کڈھ رہے نیں؟ اس نوکر ڈردے ڈردے دسیا، بھئی جی، ایہہ آہندے نیں روٹی بڑی مہنگی ہو گئی اے۔ تے اس آکھیا، ایہدی ایڈی کیہڑی گل اے، بریڈ کھا لین۔ روٹی مہنگی اے تے بریڈ کھا لین۔ اس وچاری نوں کوئی نہ پتا بئی روٹی سستی ہوندی اے، بریڈ مہنگا ہوندا اے۔ اس آکھیا، بئی چلو جی، اوہ مہنگی ہو گئی اے، نہیں لبھدی تے بریڈ کھا لین۔ اس وچاری نوں کوئی نہ پتا بئی جنہاں روٹی نہیں لبھدی، اوہ بریڈ کتھوں کھان۔ اوہ گل اے، ساڈے حکمران اپنے کتیاں نوں لنگر پا رہے ہوندے نیں۔ تسی جاندے ہی ہونے ہو، میڈیا تے آؤندا اے کہ جی خان صاحب کتے نوں کھانا کھوا رہے۔ انہاں نوں کی پتا ہووے کہ غریب مہنگائی وچ کتنا پس گئے۔ یقین کرو، میں اپنی 42 سالہ زندگی وچ کسے دور وچ وی اینا رولا بندیاں نوں پیندیاں نہیں ویکھیا جتنا مہنگائی توں غریب ہن تنگ نیں۔ ہر چیز مہنگی، اور اتنی مہنگی ہے کہ ہوش ربا مہنگائی۔ اللہ کریم غریباں تے کرم فرمائے۔ کوئی خان صاحب دا بیلی ہووے تے انہاں تک ایہہ گل اپڑاؤ کہ میاں جی، خان صاحب، جن دل ہے حکومت دیو تے جن دل ہے وزارتاں دیو، اساں نیڑے وی نہیں آؤندے۔ آ کو کھان پین والیاں شئیاں سستیاں رکھو، غریب روٹی کھاندے رہن۔ دال تے کنک سستی رہن دیو، دوجی ہر شے تہاڈی ہے، جاندی ہے۔ قابو کرو۔ ایہہ دال روٹی سستی رہن دیو، آ غریب کھا لین، بس ہور کسے چیز دی ضرورت نہیں۔ ویسے ایہہ کہنا کہ ریاست مدینہ بنانی ہے، بڑا آسان ہے، لیکن حضرت عمر فاروق کھانا کھا رہے سن، کھانے وچ گھی وی موجود سی، کھانے وچ گھی موجود سی۔ اک بدو آیا تے اوہ نال آپ دے بہہ کے کھانا کھان لگ پیا۔ اوہ آیا تے آپ نے فرمایا، "آ جا، بیٹھ کے کھا لا۔" اوہ گھی زیادہ کھاوے بدو، روٹی گھٹ کھائے، گھی زیادہ کھائے۔ تو آپ حیران ہو کے اوہدے توں پچھدے نیں کہ توں ایہہ بھئی گھی زیادہ کھا رہیا ہیں، روٹی کم کھانا ہیں، توں گھی کدی نہیں کھایا؟ اس آکھیا، "جی لبھے تے کھاواں، باہر گھی نہیں مل رہیا۔" تو حضرت عمر فاروق نے فرمایا کہ جنی دیر تک گھی سستا نہ ہویا اور ساری عوام تک نہ پہنچیا، میں گھی نہیں کھانا۔ انہاں گھی کھانا ترک کر دتا۔ خشکی دی وجہ توں پیٹ چوں آواز آوے تے آپ انگل رکھ کے فرمان اپنے پیٹ دے اُتے کہ جنی دیر تئیں غریباں گھی نہ کھایا، میں تینوں گھی نہیں دینا۔ ایہہ آکھن سوکھا ہے بئی اسی ریاست مدینہ بنائیے، لیکن ریاست مدینہ نوں عملی طور تے بنا کے وکھانا ایڈا آسان نہیں۔ خیر، آئیے، ساڈے عمل بڑے عجیب نیں، ولیکن اللہ پھر فرماندا ہے، "کنتم خیر امۃ"، تسی خیر امت ہو۔ آیا ہائے ہائے ہائے۔ یا اللہ، انہاں دے عمل تے بڑے غلط نیں، پھر کیوں خیر امت نیں؟ جیہڑا بندہ سمجھے۔ او بھائیو، جواب ایہہ وے کہ اللہ نے تہانوں خیر امت، امتاں دی سرداری تہاڈیاں عملاں ویکھ کے نہیں دتی، اپنے محبوب دی نسبت ویکھ کے دتی ہوئی ہے۔ تہاڈی نسبت رسول اللہ نال ہے، اس نسبت نے تہانوں امتاں دا سردار بنا رکھا ہے۔ ساریاں امتاں چوں سب توں بہترین امت حضور دی امت۔ امتاں چوں چن کے اللہ نے اس امت نوں حضور واسطے چنیا۔ میرے نبی فرماندے نیں، "انا حظکم من الانبیاء"، میں انبیاء میں سے تمہارا حصہ ہوں، "وانتم حظی من الامم"، اور تم امتوں میں سے میرے حصے کے ہو۔ تسی اس تقسیم تے توجہ نہیں کیتی، ورنہ تہانوں لطف آؤندا۔ اسی جٹ وکھرے ہوئیے تے بھراواں وچ فیر مجھاں ونڈیندیاں نیں، تاں آہندے نیں فلانی مجھ میرے حصے چ تے فلانی مجھ میرے حصے چ۔ فلانی زمین میرے حصے چ اے، فلانی زمین میرے حصے چ اے۔ اوہ فیر اپنا اپنا حصہ کردے، حصہ کردے نیں۔ ہاں جی، اللہ اکبر۔ اوہ فیر جیہڑی شے حصے آ جائے، پیاری لگدی اے بھئی ایہہ میرے حصے آئی۔ میرے نبی پاک سرکار فرماندے نیں کہ 70 امتاں چوں تسی میرے حصے آئے او۔ أنتم حظي من الأمم۔ کیا تقسیم ہے، کیا کرم نوازی ہے اس تقسیم وچ کہ خالق اکبر نے سانوں محبوب دے حصے پا چھڈیا۔ ساریاں امتاں چوں سردار بنا کے، چن کے اللہ نے سانوں حضور واسطے چنیا، اسی حضور دے حصے آئے۔ اک اوہ جنہاں فتح مکہ توں پہلے ایمان لیاندا اور خرچ کیتا۔ من أنفق من قبل الفتح وقاتل، جنہاں فتح مکہ توں پہلے ایمان لیاندا، جہاد کیتا اور حضور دی نصرت۔ اسی تے منن والے آں، چنے اللہ نے۔ میں نہیں کہہ رہا، حضور فرماتے ہیں، فاختار لی، میرے لیے اللہ نے ان کو چنا ہے، اختیار کیا ہے، پسند کیا ہے۔ أربعة، چار کو میرے لیے منتخب کیا ہے، چنا ہے۔ بھائی، اسی چنے نہیں، منے نیں۔ ایہہ وی فرق اے۔ اسی چنے نہیں، اسی منیا اے۔ چنے اللہ نے اور اللہ دے حبیب نے۔ الحمدللہ رب العالمین۔ جن نے اس چناؤ نوں تسلیم کر لیا، من لیا، میرے اعلیٰ حضرت فرماندے نیں، جناح بنے گی محبانِ چار یار کی قبر، جناح بنے گی محبانِ چار یار کی قبر۔ قبر دیاں دیواراں چار، سمتاں چار۔ دو دیواراں چھوٹیاں تے دو بڑیاں۔ ایہہ قبر دیاں چار کندھاں نیں۔ قبر دیاں کندھاں چار نیں تے نبی دے یار چار نیں۔ اعلیٰ حضرت فاضل بریلوی فرماندے نیں، چواں پاسوں نور آوے گا، نبی دیاں چار یاراں دا نوکر رہویں۔ بریلی والے فرماندے نیں، جناح بنے گی محبانِ چار یار کی قبر، جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے، جو اپنے سینے میں، جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے۔ اندھیری رات سنی تھی، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے۔ اللہ اکبر۔ اندھیری رات سنی تھی، چراغ لے کے چلے۔ پھر اللہ نے چار چنے نیں، چار، چار، جنہاں نوں اسی آہنے نا حق چار یار۔ اوہ ایہہ لفظ، ایہہ حق چار یار دا حدیث وچ آ گیا اے۔ حضور فرماندے نیں، ایہہ چار اللہ نے چنے نیں۔ پھر تقسیم بڑی پیاری اے۔ چار وچوں دو کولوں حضور نے بیٹیاں دے رشتے لئے نیں، دو نوں حضور نے دھیاں دے رشتے عطا فرمائے نیں۔ دو نوں حضور نے بیٹیاں دے رشتے عطا فرمائے نیں تے دو کولوں رسول اللہ نے رشتے لے نیں۔ جنہاں کولوں لے نیں، ابو بکر و عمر، انہاں نوں اسی سدنے آں شیخین۔ جنہاں نوں عطا فرمائے نیں، انہاں نوں اسی سدنے آں ختنین۔ آپ دی توجہ ہو گئی؟ جنہاں کولوں لے نیں، جنہاں نوں دتے نیں، انہاں وچ پھر رتبہ ہے۔ جنہاں کولوں رسول اللہ نے رشتے لے نیں، انہاں دا رتبہ انہاں نالوں بلند ہے جنہاں نوں حضور نے رشتے دتے نیں۔ توجہ ہو گئی حضرات؟ یاد رکھیے اور سمجھیے اور بات ذہن چ بٹھائیے۔ پھر جڑے شیخین نیں، انہاں چ پھر رتبہ ہے۔ میرے نبی پاک سرکار نے فرمایا، داتا علی ہجویری نے اس دا مفہوم بیان کیتا اپنی کتاب کشف المحجوب وچ۔ آپ فرماندے نیں، صدیق اکبر افضل ہمہ خلائق است از پس انبیاء، کہ اس کائنات وچ نبیاں توں بعد سب توں زیادہ رتبہ اللہ نے جس بندے نوں عطا فرمایا ہے، اوہدا نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ بھائی، آپ دی بات ذہن وچ بیٹھ جائے، ایہہ عقیدہ اہل سنہ ہے۔ اے عزیزان محترم، ایہہ او صحابی ہے جندی صحابیت قرآن چوں ثابت ہے۔ نص قرآنی نال جس صحابی دی صحابیت ثابت ہے، اوہدا نام صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ اے عزیزان ذی وقار، میرے اللہ نے ابو بکر دی صحابیت تے قرآن نازل کیتا اور فرمایا، إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار۔ إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا۔ اجے 10 منٹ ٹائم ہے۔ ٹائم 10 منٹ ہے، ذرا اک گل عرض کرنا چاہنا، اس نوں ذرا سماعت کر لینا۔ جدوں ہجرت دی رات آئی، اوئے مٹھیاں ہو، آ جڑے سارے بیٹھے ہو، سن لو، تسی مڑ یاد رکھیا کرو گلاں۔ اج اسی کتے جانا ہووے نا، تے پھر بندے دیر سویر ہو جاندی ہے، لیٹ ہو جائیدا۔ پھر مرید ساڈے جڑے نا، او اپڑن توں پہلاں 50 فون کر چھڈدے، کتھے رہ گئے ہو؟ تے کی کردے پئے ہو؟ تے کیوں اینا لیٹ ہوئے ہو؟ توجہ ہے؟ پھر کجھاں دی محبت ہوندی ہے تے کجھ وچارے تنگ ہوندے پئے ہوندے نیں۔ انتظار ڈاڈھا وی بڑا ہوندا ہے۔ الانتظار اشد من القتل، بڑا ڈاڈھا ہوندا ہے انتظار کرنا۔ او پھر شودے وچارے کھلوتے فون تے فون کیتی ہوندے نیں، بھا آ وی جاؤ، اسی کھلو کھلو کے تھکے پئے ہاں، ساڈے پھل بہے پئے ہوندے نیں۔ اگاں اپڑو وی۔ توجہ ہے نا؟ اے انہاں بندیاں واسطے مسئلہ ہے، ذرا ایہدے چوں جو مسئلہ کشید کیتا ہے، جو کڈھیا ہے، اوہنوں سمجھنا۔ اے سمجھ لینا جڑے آہندے ہو بھئی اینا چر ہو گیا سانوں اڈیکدیاں تے تسی مڑ کدے لگے پھرے ہو، انہاں نوں سمجھا رہیا۔ میرے نبی پاک سرکار نے فرمایا، علی! جی مولا۔ فرمایا، میرے بستر تے سوں جا۔ میرے حضور گھروں باہر نکلے، اپنے گھروں۔ مولا علی نوں اپنے بستر تے سلا کے میرے نبی باہر تشریف لائے تو اگے کافر ننگیاں تلواراں لے کے تے گھیرا ڈال کے کھلوتے سن۔ تو میرے نبی نوں اللہ نے فرمایا، سوہنیا، سورت یاسین دی حضور تلاوت پئے کردن تے اللہ فرمایا، سوہنے، اک مٹھی بھر لو، او انہاں کافراں ول پھینک دیو۔ میرے نبی پاک سرکار نے مٹھی، ہتھ حضور دا، دست مبارک حضور دا، مٹھی حضور دی تے ریت مکے دی سرزمین دی، خاک سرزمین مکہ دی میرے حضور نے پھڑی ہے۔ انہاں کافراں ول پھینکی اے۔ اللہ فرماندے نیں، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ سوہنیا، مٹھی تیری اے، پر کملی والیا، انہاں بے ایماناں نوں ماریا تیرے رب نے ہے۔ ولکن اللہ رمیٰ۔ حضور دے مارنے نوں اللہ نے اپنی طرف منسوب فرمایا۔ آپ دی سمجھ وچ بات پہنچے۔ میرے حضور سرکار باہر تشریف لائے۔ حضور سرکار تلاوت سورہ یاسین کر رہے نیں۔ حفیظ جالندھری فرماندے نیں، وہ ڈراتا ہوا وحدت کا دم بھرتا ہوا نکلا، تلاوت سورہ یاسین کی کرتا ہوا نکلا۔ میرے حضور سورہ یاسین دی تلاوت لباں تے، انج مٹھی پھینکی اے، تے او جیہڑے بڑے بڑے موٹیاں اکھاں والے آہے، انہاں نوں حضور دس نہیں رہے۔ انہاں نوں حضور نظر نہیں آ رہے۔ جیہڑے مارن آئے سن، او مارن والے کھلوتے رہ گئے، تے اللہ دا وعدہ پورا ہو گیا۔ یریدون لیطفئوا نور اللہ بافواہہم، بافواہہم۔